الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک بواز بلند الصلاة. اے جڑے پیچھے سنگی بیٹھے ہو اگے آکے بہت تاکہ جڑے پیچھوں انہوں نے آسانی ہو جائے. اگے گیا ہو شاہبائی کسی ترتیب دے نال شروع کیتا کروں بیٹھنا جڑے سنگی انہوں نے آسانی ہوئے. درود پاک بواز بلند پڑھ لے. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله. منگو دعا و شالا انجدا نصیب ہوئے. او منگو دعا و شالا انجدا نصیب ہوئے. جد آوے موت سانو جد آوے موت سانو سونا قریب ہووے. منگو دعا و شالا انجدا نصیب ہووے. اور جدوں کے بچ قبر دے سونا قدم ٹکاوے. جدوں کے بچ قبر دے سونا قدم ٹکاوے. قدمانو چم لواں میں قدمانو چم لواں میں منظر عجیب ہوئے. منگو دعا و شالا انجدا. اور بڑے خوبصورت شعر کی پوچھ دے ہو میرے تو سونے دیاں تاواں. او کی پوچھ دے ہو میرے تو سونے دیاں عطاواں. جنوں خیر پا یا سونے جنوں خیر پایا سونے نہ کدی غریب ہوئے. منگو دعا و شالا انجدا. عظمت حسین پاک دی میں کی دساں توہانو
عظمت حسین پاک دی میں کی دساں تہانوں او بنیا جدے سوارے بنیا جدی سواری او رب دا حبیب ہوئے منگو دعاواں شالا انجدا نصیب ہوئے۔ اللہ جل وعلا دی حمد و ثنا تو بعد اس دے پیارے اور لاڈلے محبوب احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم آپ دی پاک بارگاہ دے اندر دروداں تے سلاواں دا ہدیہ عرض کرنے تو بعد تو سر میں جمعۃ المبارک دی عظیم گھڑیاں دے اندر حاضر ہاں۔ میں دعا کرداں رب کائنات ساڈی اس حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ احباب زی وقار آج تساں اور میں جڑا ٹاپک ڈسکس کرنا ہے بہت ہی خوبصورت ٹاپک ہے، اور انشاءاللہ سنو گے اس تے عمل کرو گے تے اللہ کریم تہاڈی زندگی اندر بھی خوبصورتیاں پیدا کر دے گا۔ اللہ کریم فرماندا ہے دوجا سپارہ، اللہ فرماندا ہے توجہ میرے آل، دوجا سپارہ اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ کریم فرماندا ہے او کائنات والےو، او ایمان والےو، اللہ دی مدد طلب کرو نماز دے نال صبر دے نال۔ اللہ کریم فرماندا ہے جس وقت تسی اللہ دی مدد نماز اور صبر دے نال منگو گے نا ان اللہ مع الصابرین، فرمایا پھر اللہ صبر کرن والیاں دے نال ہو جاندا ہے۔ جدو بندہ اپنی زندگی نو اللہ نے جس حال دے اندر رکھیا ہے اس حال دے اندر جیندہ ہے، مطلب اللہ دی طرفوں کوئی پریشانی آئیے پریشانی تے صبر کردہ ہے، اللہ دی طرفوں کوئی عہدے تے غم آیا ہے غم تے صبر کردہ ہے۔ جس حال دے اندر مالک رکھ کے راضی ہوئے اس حال دے اندر رہ کے راضی روے بندہ، اللہ کریم بندے تے بڑا کرم کردہ ہے۔ ساڑھے معاشرے اندر صبر کی ہوندہ ہے، جوان پتر چلا گیا اللہ کریم ہار دے پتر دی لمبی زندگی کرے۔ جوان پتر چلا جاوے نا جناب رو کے دھو کے پٹ کے وین کر کے پھر اسی کہنے ہیں چلو جو مالک دی رضا ہے بھائی، اے مالک دی رضا نہیں۔ جس وقت تیرے تے کوئی پریشانی آوے عرض کیتی کر میرے مولا پتر دین والا بھی تو ہے تے پتر لین والا بھی تو ہے، مالک مال دین والا بھی تو ہے تے مال لین والا بھی تو ہے، مالک سب کچھ تیرے دست قدرت دے اندر ہے۔ جس وقت بندہ اللہ دی دتی ہوئی ازمائش تے راضی ہو جاندہ ہے اللہ کریم اس بندے دے پھر بیڑے پار کردہ ہے۔ صبر دا معنی کی ہے؟ صبر دا معنی ہے اپنے نفس نو اس شے تو روکنا جس شے تو شریعت تو انو تے میں نو روک دیئے۔ احباب زی وقار صبر دیاں دو قسمہ نے، ایک صبر ہوندہ ہے باطنی صبر بدنی صبر، ایک صبر باطنی صبر ہوندہ ہے۔ بدنی صبر کیے اللہ دا حکم ہے روزہ رکھنا ہے، بندہ اپنے آپنو اللہ دیاں نعمتاں تو روک کی رکھے پورا دن، اے بدنی صبر ہے۔ اور باطنی صبر علماء کرام فرمان دے رہے اے ہے کسے دی عزت تیرے سامنے ہو گزرے تیریاں نظران جھک جاوانے، باطنی صبر ہے۔ علماء کرام فرماندے نے اگر تو گھٹ سودا تولن لگے تے جناب تو اپنے نفس تے قابو کر لمیں نہ بھائی نہ اور کوئی ویکھے یا نہ ویکھے خدا تے ویدہ پہ ہے، یہ باطنی صبر ہے۔ احباب زی وقار جس وقت بندہ باطنی صبر کر لیندہ ہے اللہ ایک کر اے جہان بھی چنگا فرما دیندہ ہے، اگلا جہان بھی چنگا فرما دیندہ ہے۔ احباب زی وقار جیڑا بندہ صبر کردہ ہے اللہ کریم اس بندے تے بڑے کرم کردہ ہے۔ صبر کرن والے دی پہلی فضیلت ہے ان اللہ مع الصابرین، اللہ صبر کرن والیاں دے نال ہو جاندہ ہے۔ اللہ کریم فرماندا ہے صبر کرن والے نو اس دے عمل تو اچھا اجر عطا فرمایا جائے گا۔ اور اگلے جملے سننا اللہ کریم فرماندا ہے
جیڑا بندہ صبر کرتا ہے میں انہوں حساب و بے کتاب اجر عطا فرماؤنا اللہ کریم فرماندا ہے جیڑا بندہ صبر کرتا ہے انہوں میں اتنا اجر دیاں گا اتنا اجر دیاں گا قیامت دا دن ہوئے گا لوگ حسرت دیاں نظرہ نالوں نو ویکھن گے اگے اللہ کریم فرماندا ہے کہ صبر کرن والےاں واسطے اللہ کریم اپنی ہدایت دے دروازے کھول دیندا ہے اگے اللہ کریم فرماندا ہے کہ جیڑا بندہ صبر کردا ہے او دا ایمان پختہ ہو جاندا ہے بھائیو صبر دا ایمان ہے جس وقت بندہ صبر کر کے اس مالک دی رضا تے راضی ہو جاندا ہے اللہ کریم فرماندا ہے بندیا تو میری رضا تے راضی ہو گیا ہے لے بندیا حشر دا جہان آن تے دے میں سارے آن دے سامنے تیرے تے راضی ہو جاواں گا محبت نہ فرماؤ ذرا سبحان اللہ آؤ نا مسلمان بھائیو رب کائنات نے اعلان فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین اللہ کریم نے اعلان فرمایا ہے ایمان آلے اللہ دی مدد طلب کرو نماز دے نال صبر دے نال جدو تسی صبر کر لو گے ان اللہ مع الصابرین اللہ صبر کرن آلیاں دے نال ہوندا ہے آج مسلمانوں شاگرد دے سر تے استاد دا سایہ ہوئے شاگرد جناب اپنے آپنوں چنگا سمجھدا ہے آج پتر دے سر تے باپ دا سایہ ہوئے پتر اپنے بختاں تے ناز کردا ہے آج کسی ماڑے دی یاری چودھری نہ لگ جاوے تے ماڑا اپنی یاری تے ناز کردا ہے لیکن میں صدقے جاواں اللہ کریم فرماندا ہے جیڑا بندہ صبر کر لیندا ہے ان اللہ مع الصابرین فرمایا جیڑا بندہ میری دتی ہوئی پریشانی تے صبر کر لیندا ہے اللہ خود اس بندے نال ہو جاندا ہے اگے اللہ کریم نے قید دے اندر فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ کریم فرماندا ہے تواڈا مالک تانوں آزماندا ہے کدی مالاں دا گھاٹا دے کے کدی اولاد دا گھاٹا دے کے کدی پھلاں دا گھاٹا دے کے جدوں جناب اعلیٰ تسی اللہ دی رضا تے راضی ہو جاندے ہو اللہ کریم پھر فرماندا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ صبر کرن والےاں واسطے خوشخبری ہے مسلمان بھائیو توجہ کر دے جانا اے صبر کیویں کریدا یا ذرا امنا دلال دے کولوں پوچھدے ہاں میرے کریم کائنات نو طیف دیاں بازاراں دے اندر پتھر مارے گئے نے لیکن میرے آقا نے صبر دا دامن نہیں چھڑیا میرے آقا نو شیب ابی طالب دی گھاٹی دے اندر 3 سال قیدی بنایا گیا ہے میرے آقا کلے قیدی نہیں میرے آقا دیاں بچیاں بھی قیدی نے میرے آقا دی بیوی حضرت خدیجہ پاک بھی قیدی نے میرے آقا دے چاچا جان جناب ابو طالب بھی قیدی نے مسلمانوں میرے آقا نے قیداں برداشت کی دیاں لیکن میرے آقا نے صبر دا دامن نہیں چھڑیا میرے آقا دی پشتے ہتھاں دیاں اوجریاں رکھیاں گئیاں نے میرے آقا نے صبر دا دامن نہیں چھڑیا میرے آقا نو تکلیفاں دتیاں گئیاں نے میرے آقا نے صبر دا دامن نہیں چھڑیا میرے آقا نے سب کچھ برداشت کر کے عرض کیتی ہے مالکا اگر تو یہ سارے امتحان لے کے راضی ہیں تیرا بندہ امتحان دے کے راضی ہو گیا تیرا بندہ امتحان دے کے راضی ہو گیا تسی توجہ میرے آ رکھو مسلمانہ اللہ دی ہر دتی ہوئی پریشانی ہوتے مصیبت کرن مصیبت دے ہوتے جناب صبر کرنا اے بندے نو بڑے اچھے مقام تے پہنچا دیندا ہے آؤ ذرا پوچھ دیاں میرے مولا صبر کریے تے کیویں کریے اللہ کریم فرماندا انج صبر کرو جو نبی دے صحابہ نے صبر کیتا ہے انج صبر کرو جو نبی دی آل نے صبر کیتا ہے مسلمان بھائیوں توجہ کر دے جانا آؤ ذرا میں تو انہوں 1450 سال پہلے لے جاواں میرے آقا نے جدوں کافران دے نال حدیبیہ دی جنگ کیتی ہے حدیبیہ دی جنگ دی اتے کچھ معاہدے ہوئے نے جناب آلہ کچھ معاہدے ہوئے نے کافران دے نال مسلمانہ دے میرے آقا نے فرمایا اے مسلمانوں جڑے معاہدے ہوئے نے انہاں وچوں جناب آلہ ایک معاہدہ ہویا ہے اگر کوئی مسلمان مکے تو مدینے آوے گا تے جناب تھانوں واپس کرنا پوے گا
اگر جناب آلہ کوئی کافر جناب آلہ مکے تو مدینے آئے گا تو انہوں واپس کرنا پوے گا، اگر کوئی بندہ مدینے تو مکے چلا جائے گا تے مکے والے واپس نہیں کرنگے۔ مسلمانوں میرے آقا دے غلام جدہ نائے حضرت ابو بصیر رضی اللہ تعالیٰ عنہ، اے میرے آقا دا کلمہ پڑھنا لائے جدوں کافران جناب آلہ ویکیا کہ مکے اندر رہ کے محمد دا کلمہ پیا پڑھنا ہے، کافران نے آپ نو مارنا شروع کر دیتا ہے، آپ نو تکلیفاں دینیاں شروع کر دیتیاں نے مسلمانوں، اتنیاں تکلیفاں دیتیاں نے جناب آلہ، آپ دے ہتھاں دے اندر ہتھ کڑیاں نے، آپ دے پیڑاں دے اندر بیڑیاں نے، کافر دن نو بھی جناب آلہ ظلم کر دینے تے رات نو بھی ظلم کر دینے۔ رومی کشمیر نے فرمایا سینہ جنہ دکھاں وچ دل پر راضی، اساں سکھو اونا تو وارے، او دکھ قبول محمد بخشا، او راضی رہن پیارے۔ مسلمان بھائیو توجہ کر دے جانا، حضرت ابو بصیر نے جناب مکے وچوں نکلن دا ارادہ کیتا ہے، حضرت ابو بصیر مکے وچوں نکلے نے جناب آلہ، پیران دے اندر بیڑیاں ہتھاں دے اندر ہتھ کڑیاں، اتنا خونی منظر ہے، حضرت ابو بصیر جتوں لگ دینے آج خون دیاں لینا بندیاں جاندیاں نے، آپ جناب آلہ چل دے مکے دے اندر آئے نے، او تن تندور ہڈاں دا بال، اساں آوان نال تپا یا، او کپ کپ بکیاں پیڑے کیتے، اتے عشق پلے تھنلا یا، او تن دی ہانڈی من دا سال وچ لون صبر دا پا یا، او غلام فریدہ میں دساریاں تیری تینو ہلے اتبار نہیں آیا۔ حضرت ابو بصیر رضی اللہ تعالیٰ عنہ چل دے مدینہ پاک دے اندر آئے نے، مسلمان ابو بصیر دے جسم وچوں خون پیا واندا ہے، ابو بصیر چل دے میرے آقا دی بارگاہ چائے نے، جدوں میرے آقا نے ابو بصیر دی حالت ویکھیے، میرے آقا دیاں اکھاں وچوں آنسو آ گئے نے۔ مسلمانوں میرے آقا نے پوچھیا ابو بصیر تو اے کیڑی حالت بنا لئیے، جدوں اتنی گل پوچھی اتنے نو پچھو کافراں دے دو سپاہی آ گئے نے، وہ آ کے کہندے نے او محمد عربی تیرا ساڈا معاہدہ ہویا سی کہ اگر کوئی مکے وچوں مدینے آئے گا تے واپس کرنا پوے گا۔ میرے آقا نے فرمایا ابو بصیر تینوں واپس جانا پوے گا، اج جناب آلہ کوئی ساڈے وچوں اے بندہ گل کردا نا، لوگ آکھنا مولوی صاحب بڑا تکبر کردے نے، پیر صاحب بڑا تکبر کردے نے، لیکن ابو بصیر میرے آقا کو لایا مار کھاندا کھاندا، میرے آقا نے فرمایا ابو بصیر میں کافران نال وعدہ کیتا تینوں واپس جانا پوے گا۔ حضرت ابو بصیر نے عرض کیتی مدینے دیا تاجدارا، اے ودوہا دے چہرے والیا، اے واللیل دیاں زلفاں والیا، سونیا تیرا جو حکم ہے مینوں قبول ہے۔ میرے آقا دے کولو حضرت ابو بصیر نکل دے پینے، مسلمانوں گل کرن دا بھی ٹائم نہیں ملیا، حضرت ابو بصیر مسجد نبوی وچوں نکلے نے، حضرت ابو بصیر دے پیر جناب آلہ خون دیاں لکیراں بنان دے جاندے پینے، تے صحابہ کہندے نے مدینہ پورا جناب آلہ جو سوگ دا سما بن گیا ہے، پورے مدینے اندر پریشانی دا سما بن گیا ہے۔ میرے آقا زمین اتے بیٹھ گئے نے، میرے آقا عرض کردے نے میرے مولا ابو بصیر تے مہربانیاں فرما دے، میرے مولا ابو بصیر تے کرم نوازیاں فرما دے۔ حضرت ابو بصیر مسجد نبوی وچوں نکلن لگے نے، میرے آقا نے فرمایا ابو بصیر پریشان نہیں ہونا، ایک دن محمد دا پیغام تیرے کول ضرور آوے گا۔ یار اچھا فرما دے سبحان اللہ۔
मेरे वालों वेखो भी जरूर, लेकिन कुछ मुहब्बत फरमाई करो, उच्चा फरमाया करो सुभान अल्लाह। मुसलमान भाइयों तवज्जो कर दे जाना, मेरे आका ने फरमाया अबू बसीर मेरा पैगाम तेरे को आवेगा। हजरत अबू बसीर जनाब आला जदों मदीने दी सरहद विचों निकले ने, एक काफर बोलिया, उस आख्या बड़ा मुहम्मद दा नाम लैंदा सा, तेनू मुहम्मद ने कबूल ते कीता कोई नहीं। हजरत अबू बसीर ने काफर दे मुंह ते तमाचा मारिया। आपने फरमाया तू मेरे महबूब दे बारे गलत गल कीती है, मेरा ते ईमान होर पुख्ता हो गया है। आमना दलाल वादियां दा कितना पाबंद है, ओ मेरा ते ईमान होर जनाब मजबूत हो गया है। आमना दलाल वादियां दा कितना पाबंद है। ए पानी मंगे ते मैं खूने ना दे गेड़ा, ओ जी करदा तेनू सामने बैठा के, ओ मैं दर्द पुराने छेड़ा। मुसलमान भाइयों हजरत अबू बसीर कहते ने उत्थे मैं जिस वक्त डेरे ला लेने, आप फरमांदे ने हुण जिद्दे उत्ते काफर जुल्म करते ने मदीने ते जा नहीं सकदा, ओ बंदा मेरे कोल आके रान लग पौंदा है। फरमांदे ने आबादी वधदी गई है, 300 बंदे असी उस जगह ते जमा हो गए। आप फरमांदे ने कि काफर की करदे सन, जेड़ा काफला मक्के दे कोलों गुजरदा सी मुसलमानां दा, काफरां ने उन्हां नूं जनाब आला लुट लेना, माल उन्हां कोलों जनाब आला गजब कर लेना। जिस वक्त आप फरमांदे ने सानू पता चलिया हुण जेड़ा काफरां दा काफला साडे कोलों लगदा है, असीं भी उन्हां दा माल लुट लैंदे आ, क्योंकि काफर दा माल माले गनीमत हुंदा है। आप फरमांदे ने असीं भी उन्हां दा माल लुट लैंदे आ। मुसलमानों तवज्जो करदे जाना, आप फरमांदे ने कि काफरां दा जीना सा हराम कर छड़िया। आप फरमांदे ने कि वेला लगदा जा रहा है, लगदा जा रहा है। ते कोई हजरत अबू बसीर कोलों पुछदा सी, अबू बसीर तू केड़ी गल दी वजह तो जूंदा पिया है? आप फरमांदे ने मैं तां तो जूंदा पिया वां, आमना दे लाल ने फरमाया सी अबू बसीर एक दिन मेरा पैगाम तेरे कोल आवेगा। हजरत अबू बसीर जनाब आला आप फरमांदे ने इस गल दी वजह तो मैं जिंदा वां कि हुजूर ने फरमाया सी मेरा पैगाम तेरे कोल आवेगा। आप फरमांदे ने असां दिन नो खेती बाड़ी करनी, रात नो जनाब आला मैं एक पहाड़ दे टीले ते चलिया जाना ते जाके मुंह मदीने वल कर लेना। मैं अर्ज करनी मदीने दिया ताजदारा कदों तुहाडा पैगाम आवेगा, लजपाला कदों तुसी मेहरबानियां करोगे? आप फरमांदे ने कि रो रो के मैं हवा नूं भी ये पैगाम देना, ऐ सबा मुस्तफा से कह देना गम के मारे सलाम कहते हैं, ऐसा मुस्तफा से कह देना गम के मारे सलाम कहते हैं। याद करते हैं तुझको शामो सग़ैर बेसहारे सलाम कहते हैं। याद करते हैं तुझको शामो सग़ैर बेसहारे सलाम। आप फरमांदे ने टाइम लगता गया है, लगता गया है, हत्ता कि मेरी जिंदगी का आखिरी टाइम आ गया है। आप फरमांदे ने अजे सोने का पैगाम नहीं आया, उदों मौत का टाइम मेरे ते आ गया है, लेकिन अजे मदीने दे ताजदार का पैगाम नहीं आया। आप फरमांदे ने उदों काफरां दा ते मेरे आका दा मुआहदा भी खत्म हो गया है। और रात आ गई है, इजराइल मेरी सिरांदी आके खड़ा हो गया है, अजे सोने का पैगाम नहीं आया।
آیا. آپ فرماندے نے مینوں پورا یقین ہے اتنے تک موت نہیں آوے گی جتنے تک مدینے دے تاجدار دا پیغام نہیں آ جاوے گا. آپ فرماندے نے جناب اعلیٰ سونے دے پیغام دیاں اڈیکاں لے کے میں بیٹھا ہاں او تو موت دا وقت میرے تے آ گیا ہے. تے موت نو کی کہندے ہون گے ایک دیوانے نے ترجمہ کیتا ہے حضرت ابو بصیر موت نو بھی کہندے ہون گے اے قضا غور تھوڑے جیسا لین دے اے قضا غور تھوڑے جیسا لین دے او چین دی زندگی گیونو تیا لین دے اے قضا غور تھوڑے جیسا لین دے او چاندنی کرن لیا پچن آمنا ہے او میرے گھر وچ خدا دے سجن آمنا ہے اوے او تیرام چی اکھیاں بچھا لین دے اے قضا غور تھوڑے جیسا لین دے اے قضا غور تھوڑے جیسا لین دے او تیرے کم تو نہ مڑتے نو ٹوکاں گا میں اوے آوی جم جم کے تینوں نہ روکاں گا میں او ماہی رسیا ودائے منا لین دے اے قضا غور تھوڑے جیسا لین دے. حضرت ابو بصیر آپ فرماندے نے او کائنات آلے ہو ادو موت دا وقت ہے تے ادو میرے نظران دروازے اتے نے کس وقت مدینے دے تاجدار دا پیغام آندا ہے. آپ فرماندے نے ایسے خیال دے اندر میرے دروازے تے دستک ہوئی ہے دروازہ میں کھولیا کی ویکھیا حضور دے دو غلام نے تے حضور دا پیغام لے کے آئے نے کہندے نے ابو بصیر مبارک ہوئی تینو مدینے دا تاجدار بلاندا پیا ہے. حضرت ابو بصیر نے فرماندے نے کہ میں وہ ورقہ لیا تو میں اپنے سینے اتے رکھیا زبان تے کلمہ جاری ہو گیا میری روح پرواز کر گئی عرض کیتی مدینے دے تاجدارہ غلام حاضر ہو گیا ہے. صحابہ نے اتنیاں تکلیفاں برداشت کر کے بھی مسلمانوں صبر دا دامن نہیں چھڑیا. ہنجے تنی نہ پھر اللہ کریم نے فرمایا ہے محبوبہ رضی اللہ عنہم وردوان محبوبہ تیرے صحابہ نے صبر دی انتہا کر چھٹیے رضی اللہ عنہم وردوان اللہ انہ تے راضی ہو گیا ہے خدا تے راضی ہو گیا ہے. میرے بھائیوں تے میرے دوستو دسن دا مقصد ہے کہ پیغام دین دا مقصد ہے جدوں بھی بندہ صبر کر لیندا ہے جدوں بھی بندہ صبر کر لیندا ہے اللہ کریم اے جہان بھی بندے دا کامیاب کر چھڑدا ہے اگلا جہان بھی بندے دا کامیاب کر چھڑدا ہے. ایک باری محبت دے نال درود پاک پڑھو صلاۃ و السلام علیکم. آؤ نا مسلمان بھائیوں میں صبر دے متعلق جناب دے نال بات کر لیا مسلمانوں جدوں بھی صبر دی گل ہوے کربلا والیاں دے صبر نو نہیں بھلایا جا سکدا جدوں بھی صبر دی گل ہوے فاطمہ دیاں پتراں نو نہیں بھلایا جا سکدا. آؤ ذرا میں تھانوں جناب اعلیٰ دسنا چاہنا ہاں آقا حسین نے بھی صبر دیاں کیویں حداں نو توڑیا مسلمانوں. جیڑا بندہ صبر کر لیندا ہے اللہ کریم اس بندے تے انعام کتنا کردا ہے. مسلمانوں میرے آقا حسین نے مدینہ چھڑیا لیکن میرے آقا حسین نے صبر دا دامن نہیں چھڑیا. اے جڑے جناب اعلیٰ مدینے گئے نے حاجی صاحب کو لو پچھو نا بندہ 20 دن مدینے روے تے مدینہ چھڑنا اوکا ہو جاندہ ہے لیکن حسین میں تیرے صبر تو قربان جاں جڑا حسین پیدا بھی مدینے اندر ہویا ہے جس حسین نے نانے دے کندیاں دے جھولے بھی مدینے اندر لینے
میرے آقا حسین نانا جان دی قبر تے آئے نے آ کے عرض کردے نے نانا نانا جی میں اوہی حسین نانا جنوں اپنے کندیاں تے جھولے دیندے رہے ہو اے نانا میں اوہی حسین نانا جدے جوڑے جنتاں وچوں منگواندے رہے ہو نانا جی میں اوہی حسین جنوں اپنی زبان چساندے رہے ہو اے نانا جی ویکھو نا آج مدینہ چھڈن دا ٹائم آ گیا ہے نانا تیرے دین تے مشکل ویلا ہے نانا مدینہ بھی پیارا لگدا ہے لیکن مدینے نالو تیرے دین دی عزت ڈھیر پیاری ہے میرے آقا حسین نے مدینہ چھڑیا لیکن صبر دا دامن نہیں چھڑیا تاں دے کوئی دیوانہ بول کے کہندا ہے ہاتھ جوڑ امام نے عرض کی تھی کہ تیرا پیارا حسین ذیشان چلیا تیری مہر نبوت بین والا ہو چڑھ کے نیز تے پڑھن قرآن چلیا آویک سکینہ ات شہر بانو نالے اکبر عباس کوہان چلیا ایتے پھر مسافر نہیں آنا تیرے دین تو ہون قربان چلیا میرے آقا حسین نے نانا جان دے روزے تے حاضری دیتی ہے لیکن صبر دا دامن بھائی جان نہیں چھڑیا میرے آقا حسین حاضری دے کے تے اپنی اماں دی قبر پاک تے آئے نے اے تے ہوئی بندہ درس سمجھ سکدا ہے جس پردیسی وطن دے اندر جانا ہوئے تے موئی ماں دی قبر تے حاضری دے وے میرے آقا حسین نے اماں جان دی قبر تے حاضری دیتی ہے عرض کیتی اماں جان جس حسین نو تسی قرآن پڑھ کے دودھ پلایا ہے اماں جس حسین نو قرآن پڑھ کے تسی تربیت کیتی ہے اماں تو دودھ پلان لگیا قرآن پڑھیا ہے اماں تیرا پتر اج قرآن نو کے نیزہ اتے سنان پہ آ جاندہ ہے میرے آقا حسین نے ماں دی قبر چھٹی ہے لیکن صبر دا دامن نہیں چھڑیا مسلمانوں ذرا ان دل دی ہاتھ رکھ کے جملے سننا میرے آقا حسین اپنے گھر دے اندر آئے نے گھر والیاں نو فرمایا تیاری کر لئی جاوے لیکن صبر دا دامن نہیں چھڑیا میرے آقا حسین دی وڈی دھی بی سغرا پاک ابا جان دی بارگاہ چاہیاں نے آکے عرض کر دیاں نے بابا جی ممی تواڈے نال جانا ہے مسلمانہ ہے قدرتی محبت ہے بندہ پوری کائنات دے اگے نہ کر سکدا ہے لیکن جدو بندے دے سامنے دھی آ جاندی ہے نہ بندے کولوں نہ نہیں ہوندی آقا حسین دی بیٹی بی بی سغرا پاک آئیاں نے عرض کردیاں نے بابا ممی نال جانا ہے میرے آقا حسین نے فرمایا بیٹی علی اکبر آوے گا تے تینوں لے جاوے گا مسلمان بی بی سغرا پاک کہنیاں نے بابا جی جتنے تک علی اصغر نو نہ ویکھا میری تے صبح ہی کوئی نہیں ہوندی بابا جی جتنے تک ویر اکبر دا چہرہ نہ ویکھا بابا جی میریاں تے اکھاں کے روشنی کوئی نہیں ہوندی میرے آقا حسین نے فرمایا سغرا علی اکبر آوے گا تے تینوں لے جاوے گا ہن ذرا اپنی اکھاں دا وضو کرنا قدرت دیاں آوازاں آئیاں سغرا مل لے ویرانو علی اکبر نے واپس کوئی نو آنا سغرا مل لے اپنے ویرانو علی اصغر نے واپس کوئی نو آنا سغرا مل لے علی اصغر نو علی اصغر دی لاش نو کربلا دی ریت دے اندر رلا
दिता जाना ही। मुसलमाना हुसैन ने रोंदी दीन छड़िया लेकिन हुसैन ने सबर दा दामन नहीं चढ़िया। मेरे आका हुसैन मदीने विचों निकलने पे ने, मदीने नू छड़ के जिगर फातिमा दा ज़मीन करबला दी वसावण नू चलिया। ए अकबर ते असगर नो कुर्बान करके उम्मत दी बिगड़ी बनावण नू चलिया। मेरे आका हुसैन मदीना छड़दे पे ने, मुसलमाना मदीने दे बच्चे भी रोंदे पे ने, मदीने दे बुड्ढे भी रोंदे पे ने, मुसलमानों मदीने दियां औरतां भी रोंदियां पईयां ने। अज मदीने दा सरदार मदीने नू छड़ के जा रहा है। मुसलमाना मेरे आका हुसैन ने मदीना छड़िया, मदीने दे टिब्बे भी फरियादी हो गए ने, लेकिन मुसलमानों हुसैन ने सबर दा दामन नहीं छड़िया। तुसी सबर सुनदे पयो, जरा हुण सुनना सबर किवें करीदा है। मेरे आका हुसैन दा काफला मदीने विचों निकलिया है। भाई ज़ैद काफला जदों मक्के दी धरती उत्ते पहुंचिया है, जदों मक्के दी धरती उत्ते पहुंचिया, मेरे आका हुसैन ने खाने काबे वल्लों वेख के फरमाया, फरमाया काबा लोगां दी तेरे नाल एक एक निस्बत है, मेरियां तेरे नाल चार निस्बतां ने। काबा तुम्ही ढेर प्यारा है, लेकिन तेरे नालों नाने दा दीन मैनू ढेर प्यारा लगदा है। आका हुसैन नु हज नु उमरे दे अंदर तब्दील कीता है, लेकिन मुसलमाना सबर दा दामन मेरे आका हुसैन ने नहीं छड़िया। हुण मेरे आखिरी जुमले खुदारा तवज्जो दे नाल सुनना, मेरी तकरीर दा मुल जुमले मैं देण लगा वां। मेरे आका हुसैन दा काफला चलदा चलदा 2 मुहर्रम नु करबला दी सरजमीन ते आया है। मुसलमाना 7 मुहर्रम नु नबी दी आल ते पानी बंद कर दिता गया। 7 नु पानी बंद, लेकिन सबर दा दामन फिर भी नहीं छड़िया। 8 नु पानी बंद, सबर दा दामन फिर भी नहीं छड़िया। ओ 9 भी पानी बंदे, 10 नु भी पानी बंदे, लेकिन सबर दा दामन नहीं छड़िया। मुसलमानों ए उस नाने दा नवासा है जेड़ा नाना हौज़े कौसर दा मालिक है। हुसैन हुक्म करदे ते नहरे फुरात हुसैन दे कदमां च आ जांदी, लेकिन हुसैन ने दस्या कि इम्तिहान ते सबर किवें करीदा है। मुसलमाना 7 नु भी पानी बंदे, 8 नु भी पानी बंदे, 9 भी पानी बंदे, 10 भी पानी बंदे। हुण जेड़ा बंदा चुप रहा मैनू दुख लगेगा, हाथ चाह के जरा मैनू मेरे जुमलियां दी दाद देना। मुसलमाना हुसैन अकल्ला प्यासा नहीं, अली अकबर भी प्यासा है, 6 महीने दा लाल अली असगर भी प्यासा है, नन्नी सकीना भी प्यासी है। चौधरी साहब एक दिन तुहाडे मेरे ते भुख आ जावे ना, असी पता नहीं कितने उस रब दे गिले करने शुरू कर देंदे आ। हुण जुमला सुनना जरा, हाथ चाह के मैनू दाद देना। 7 नु भी प्यासे, 8 नु भी प्यासे, 9 भी प्यासे, 10 नु भी प्यासे। किसी दी ज़बान ते गिला नहीं आया, किसी दी ज़बान ते शिकवा नहीं आया। यार अगर हुण आवाज मट्ठी रह गई ते मैनू दुख लगेगा। मुसलमानों हुसैन दा काफला 7 नु भी प्यासा है, 8 नु भी प्यासा है, 9 भी प्यासा है, 10 नु भी प्यासा है। किसी खैमे विचों नाने दी जात ते दरूद दियां आवाज़ां आंदियां पईयां ने, ओ किसी खैमे विचों दरूद दियां आवाज़ां आंदियां पईयां ने, किसी खैमे विचों अल्लाह दे कुरान दियां आवाज़ां आंदियां पईयां। किसी खैमे विचों दरूद दियां आवाज़ां आंदियां पईयां ने, किसी खैमे विचों अल्लाह दे कुरान दियां आवाज़ां आंदियां पईयां ने। मुसलमानों 10वीं दा दिन चढ़िया, हुसैन ने अली अकबर कुर्बान कीता, लेकिन सबर दा दामन नहीं छड़िया। हुसैन ने अली असगर कुर्बान कीता, लेकिन सबर दा दामन फिर भी नहीं छड़िया। हुसैन ने उन्हों मुहम्मद दियां जोड़ियां कुर्बान कीतियां, लेकिन सबर दा दामन फिर भी नहीं छड़िया ना। तां तो उस्ताद दामन लाहौरी नहीं फरमाया सी, ओ एवें ते कीमत नहीं लगदे, कुछ दर्द भी सहना पैंदा है। एवें ते कीमत नहीं लगदी, कुछ दर्द भी सहना पैंदा है। ओ कतरे नू मोती बनन लए, कैदां विच रहना पैंदा
ہے حسین نے صبر کیتا اللہ نے انعام حسین نو کی دیتا ہے مسلمانہ یزید مٹ گیا یزید دیاں نسلہ مٹ گئیاں قتل حسین اصل میں مر کے یزید گئے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد مسلمانہ یزید مٹ گیا یزید دا نام مٹ گیا ہے حسین نے صبر کیتا ہے اج غوثیہ مسجد جبان والے حسینی ماما دے پتر اج بھی حسین نو سلامی پیش کر کے آکھ رہے نے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی اے کم نہیں چلنا یا بالکل چپ کر جاؤ شرمندہ نہ ہو اپنا چہرہ تھلے کر لو جیڑا نہیں پڑھ سکتا حسین دی بارگاہ دے اندر حاضری لوانی ہے حسین دا کرم کھلے حافظ علی اصغر چشتی تے نہیں سارے ہاں تے کرم حسین دا ہے ٹھیک ہے نا جی جدے جدے تے حسین دا کرم ہے ذرا 2-4 منٹ واسطے اپنے ہاتھ بلند کر کے ظہیر بھائی ذرا کیمرہ پھیر سارے ہاں تے کیویں حسینی بن کے پڑھ دے پہنے کہ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی اور رونق ہے مساجد میں شبیر کے سجدے سے اور رونق ہے مساجد میں شبیر کے سجدے سے پہلے بندے تو لے کے جڑے بھائی کھڑے ہو تسی بھی ہاتھ بلند کر کے گواہی دینی ہے رونق ہے مساجد میں شبیر کے سجدے سے حاجی صاحب ممبر بھی حسینی ہے آذان بھی حسینی ہے ممبر بھی حسینی ہے اور کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے جدہ جدہ عقیدہ ہے ہر کاری کے ہونٹوں پہ قرآن بھی حسینی ہے ہر کاری کے ہونٹوں پہ قرآن بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے مسلمان بھائیو حسین نے سب کچھ قربان کر کے بھی سی نہیں کیتی عرض کیتی مالکہ تو سب کچھ لے کے راضی ہے تیرا بندہ سب کچھ دے کے راضی ہو گیا میرے بھائیوں تے میرے دوستو جدو بندہ رب دی دتی ہوئے غمہ تے پریشانیاں تے مصیبتاں تے راضی ہو جاندہ ہے اللہ کریم فرماندہ ہے بندیا پھر حشر دا جہان لگن تے دے جے تو میریاں دتیوں یا مصیبتاں تے راضی ہو گیا ہے میں تیرے تھوڑے عملاں تے راضی ہو جاواں گا میرے بھائیوں تے میرے دوستو آج آ جاؤ اللہ کریم دے جس حال دے اندر رکھیے رب دا شکر ادا کریے رب دے مہربانیاں ادا کریے انشاءاللہ اگلے جمعے تو 2 بجے نماز جمعہ دی جماعت ہوئے گی اور سارے احباب جڑے بر وقت تشریف لیا کرو ہے ان مووی بن دی ہے پوری دنیا دے انشاءاللہ چلے گی اس واسطے جتنے بھائی ہو سکے جلدی تشریف لیا کرو تاکہ میں نو بھی کوئی تقریر کرن دا مزہ آئے دے تو انو سنن دا مزہ آئے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب